گھوٹناں بڑیاں لاہوندا اے نا۔ کوئی وی سوٹ ای اوہی کردے نیں۔ ہور سوٹ رول ای ایداں دے کردے آ۔ میں موٹر لا لئی کسے دی، ہیں، میں پٹھے وڈھن ڈیا۔ ایک تاں 1,43,000 روپے دا وا، سمجھدے آ؟ تولا اینے دا اے۔ ہاں، تولا۔ تے ڈیڑھ کنے دا ہو گیا۔ ایہہ 500 روپیہ مہینہ کی بیٹھا مینوں؟ اپنے ایمان نال دس، اللہ نوں تاں فیر وی پیسے نہ لتھن۔ چلو، اوہ تے زندگی موت نال ای آ نا، لتھنے۔ نہیں، ایہہ بند رہن دیو، تسیں مونہہ نال گل کرو۔ ہور کوئی چیز ہلکی لے لو۔ ست سری اکال، کی حال چال ساریاں دا؟ امید کردے آں تسیں سارے ٹھیک ٹھاک ہووو گے۔ تے ٹھیک ٹھاک ای ہونے چاہیدے، کیونکہ ٹھنڈ بہت پے رہی اے تے ساڈے تے ایدھر بہت زیادہ ٹھنڈ اے، مطلب 4-5 دناں توں تے اینی زیادہ ٹھنڈ اے تے باہر نکلن نوں وی نہیں دل کردا۔ تسیں وی سانوں ضرور دسیو کہ تسیں کتھوں کتھوں ساڈی ویڈیو دیکھ رہے او تے تہاڈے کنی کو زیادہ ٹھنڈ اے اوتھے۔ تے باقی اج دی ویڈیو دی گل بات کردے آں، کیہڑی ویڈیو لے کے آئے آں۔ سو video the title ہے جی Non Stop Comedy at Jewellery Shop Goga Pasruri and Saleem Albela. سو بہت سارے کمنٹ آؤندے نیں کہ سانوں جیہڑیاں ویڈیو گوگا صاحب دیاں نہیں تسیں ری ایکشن ویڈیو بنائیاں، ضرور لے کے آؤ۔ سو آپاں ہولی ہولی لے کے ضرور آواں گے۔ جنہاں نے اجے تک ساڈا ولاگنگ چینل اے جیہڑا سبسکرائب نہیں کیتا، لازمی جا کے ساڈا ولاگنگ چینل اے جیہڑا گگن پریت ولاگز دے ناں توں، ڈسکرپشن چ اوہدا لنک ہیگا، اوہنوں جا کے فالو کر لو۔ ساریاں ویڈیو ویکھیا کرو تے آپاں ہور وی ویڈیو لے کے اوتھے آواں گے۔ تے کردے آں ویڈیو سٹارٹ، باقی گل بات کراں گے بعد چ۔ Just do it. السلام علیکم۔ جیولری چک لو۔ شہباز صاحب۔ Just do it. اوہ دیکھ، اوہ چھلائی والا آیا نہیں اجے تک۔ السلام علیکم۔ آہو، کم دینا ہیگا۔ السلام علیکم۔ وعلیکم السلام جی سر۔ گولڈ دا بھائی اپنا کم، چاندی دا وی؟ ہاں جی؟ چاندی دا وی اے، گولڈ دا کم؟ نہیں سر، گولڈ دا ای آ اپنا سارا۔ کرامت جیولر، کچہری بازار اوکاڑہ مشہور اے۔ ہاں جی۔ تے جتھوں مرضی تسیں پچھ سکدے، گولڈ دا کم آ، اگر چاندی چاہیدی اوہ وی مل جائے گی۔ اچھا۔ ہے اپنے بھائی سارے۔ چاندی دا وی، دراصل اوہ لیڈیز تے پاندیاں نا سونا۔ ہاں جی، ہاں جی۔ تے مینوں چاندی دا بڑا شوق اے، نگ شگ مڑھے ہون نا وچ اوہدے۔ نہیں، اوہ نگ نُگ دا کم نہیں اسیں کردے، اسیں تے دوسرا اپنا گولڈ دا سارا کم اپنا۔ نہیں بھا جی، نگ کی کرنے تسیں؟ اوہ ویسے بھائی کئیاں نوں تہانوں پتہ شوق ہوندا اچھے توں اچھا نگ پاؤن دا۔ میرا اپنا شوق اے کہ آہ ایہدے چ حقیق ہووے، فیروزہ ہووے، ایتھے ہور کوئی نگ ہووے، ایں انگلاں بھریاں ہون چارے پنجے نا۔ کی گل، بڑی ملنگ طبیعت آ تہاڈی۔ اک ای تہانوں سوہنا لگ رہیا پایا، ایہہ ای ٹھیک آ۔ ساریاں انگلاں چ پاؤنی، مطلب کہ؟ نہیں، اوہ بار بار بندہ فیر اک تسیں چاہندے کہ میرے مونہہ ول لوکاں دا دھیان نہ جاوے، ہتھ ای دیکھن لوک۔ تسیں دھوکا دینا چاہندے لوکاں نوں۔ نہیں، اوہ شوق ہوندا وا، تہانوں پتہ اچھے توں اچھا وے۔ ایہہ سوٹ کردے آ نا میرے پتھر جیہڑے آ، اوہ میں کڈھایا سی نا زیچہ وی۔ کتھوں کوئی پتھری پُتھری نکلی، آپریشن کرایا؟ بھائی، ایہہ نگاں دے پتھر جیہڑے آ، اوہناں دی گل کر۔ اچھا، حقیق کہو نا فیر، پتھر کاہدے، حقیق ہوندا اے۔ ہاں جی، حقیق۔ تے میرا تے ویسے اوہ بڑا اوکھا جیہا اوہدا نام آ، اوہ میرے زیچے نال ملدا ناں۔ جیہدا ناں ای نہیں آؤندا تینوں تے زیچے دا کی ملدا تہاڈے؟ زیچے مطلب؟ نہیں، اوہ پکھراج۔ پکھراج، اوہ پتھر ہوندے جی۔ نہیں بھائی، پتھر پکھراج ہوندا اوہدا نام آ۔ ٹھیک، اوہ راس آ تہانوں؟ ہاں جی، اوہ تے میں بھائی پا لواں۔ پتھر ایہہ وی دیکھدے نیں نا، ہنا، کہ کیہڑے ساڈی کنڈلی دے حساب نال ہوندے نیں پتھر شاید۔ کچھ ہاں، میچ کردے نیں، فیر پاؤندے نیں۔ کیونکہ سانوں اینی نالج نہیں، کیونکہ آپاں کدی پائے نہیں۔ تے تسیں سانوں ضرور دسیو کہ تہاڈے ایداں مطلب پاؤندے نیں پتھر کہ مندے نیں اس چیز نوں کہ نہیں مندے؟ اک واری تے فیر ایداں رہندا نہیں فیر۔ ایہہ کم ایداں چلدا نا فیر، اوہ جیہڑا جتھے اگے مینوں 100-150 بچدا نا، زیچہ کڈھوایا سی بھائی، اوہ کڈھ دیندے آ، اوہ دس دیندے آ بھئی ایہہ تیرا پتھر آ تے ایہہ تیرا کلر آ، آہ تینوں شے سوٹ کردی آ۔ بالکل، میں زیچہ کڈھایا، اوہناں نے کہیا جی ایہہ تیرا پتھر آ، آہ تیری ہتھوڑی آ تے بہہ کے توڑ۔ کرسی مل جائے گی ایتھے کہ کھڑے رہ کے؟ نہیں بھا جی، میں وی کھلو جانا، کوئی ایسی گل نہیں، اگر تہانوں کوئی ٹینشن۔ یعنی کہ کرسی نہیں تسیں ہور منگاؤنی تے آپ کھڑے ہو گئے۔ نہیں، رستہ ہیگا نا، تسیں دسو کی لینا؟ رستہ کی، میں ویگناں لنگھدیاں ایدھروں، گاہک نہیں آ، میں مڑ وی پچھے ہو جاواں گا اودوں۔ نہیں، انج نہیں ہوندا۔ ویسے تسیں اوتھے بہہ جاؤ یا کوئی چیز دیکھنی تے دسو سانوں۔ اگے ہو سکدے تھوڑا جیہا؟ ہو جاواں گے اگے کر۔ کی لینا کی اے؟ میری نا جی، انگیجمنٹ آ رہی اے۔ اچھا، ماشاءاللہ، مبارک ہووے۔ اگوں تے بھا جی 14 اگست آ رہی اے۔ جی، اوہ ملک دا دن آ، میں اپنی گل کر رہیا واں بھئی۔ اچھا، تہاڈے تے وی کوئی ایسا دن آ رہیا اے خوشی دا؟ خوشی دا۔ خوشی دا الحمدللہ آ ای رہے، اگے وی آندے آ، اک نواں دن آ رہیا وا۔ انگیجمنٹ کرانی آ تے اوہ ایکچولی میری جیہڑی فیونسی آ نا، جی، جی۔ اوہنے ڈیمانڈ کیتی آ بھئی منگنی دے وچ ای نا، انگیجمنٹ چ اک سونے دا سیٹ مینوں پائیں گا تے فیر تیرے نال منگنی ہووے۔ اچھا۔ ٹھیک آ، اچھی گل آ۔ اگر تہاڈے چ گنجائش آ تے تسیں ذمہ داری چکی کہ میں پاواں۔ ایہہ میں اوسے سلسلے چ آیا سی بئی کوئی مناسب جیہا مینوں سیٹ دکھاؤ۔ کنے تولے دا ہووے؟ کنے تولے دا کہ تسیں، تولہ کی بھاء ویسے ہن، کرنٹ ریٹ کی آ اوہدا؟ کرنٹ ریٹ ہیگا جی اج اپنا اوہدا، اج the rate آ، اج the rate ہیگا بھا جی 1,43,000۔ 1,43,000؟ ہن تے زیادہ ہونا ای۔ ٹی وی نہیں ویکھدا؟ ڈالر تے ویکھ کتھے جا رہیا جی۔ ہن تے 1.5 لکھ نوں تے ساڈے چلدے آ۔ آہو، اوتھے تے زیادہ ہونا۔ میرے حساب نال 3 کو لکھ نوں ہوؤگا۔ جداں ڈالر ودھنا، سونا وی تے ودھنا کہ نہیں ودھنا؟ یار، 1,43,000۔ ویڈیو بہت پرانی ہے نا۔ یار، میری امی، روز بدلدا سونے the rate, گھٹدا۔ یار، میرے وڈے بھرا دا ویاہ ہویا سی 14 نومبر 1986 چ، اودوں تے ایہہ بھاء ای نہیں سی ہے۔ اودوں تے تسیں وی نہیں سی ہیگے۔ اودوں فیونسی ہیگی سی؟ نہیں۔ تے فیر؟ فیر؟ بھا جی، ایہہ ریٹ ودھدے نیں۔ 1 لکھ، کوئی دو نمبر سونا نہیں ہوندا تہاڈے کول؟ دو نمبر سونا۔ یعنی کہ توں فیونسی نوں دھوکا دینا چاہندا ایں؟ منگنی تے اگوں زندگی کداں گزرے گی تیری؟ ایہہ مینوں لگدا کافی پرانی ویڈیو آ، 3 سال پرانی ویڈیو۔ 3 سال پہلاں تاں من کے چلو ساڈے وی ایتھے 60-70 ہزار نوں سی۔ اوس حساب نال فیر 1.5 لکھ نوں، ٹھیک اے۔ اوہنوں کہہ ہتھ جوڑ کے کہ میں اینے جوگا نہیں ہیگا۔ میں ہتھ جوڑاں کیوں اوہدا؟ میں کانا مثلاً پہلاں۔ نہیں، رشتے موٹر لاہی اوہناں دی، میں ہتھ جوڑاں اوہناں دے۔ جھوٹھ نال رشتے نہیں۔ گوگا موٹراں بڑیاں لاہندا اے نا۔ کوئی وی سوٹ ای اوہی کردے نیں۔ اور سوٹ رول ای ایداں دے کردے آ، میں موٹر لاہ لئی کسے دی، ہیں، میں پٹھے وڈھن ڈیا، ایداں دیاں ایہنوں گلاں سوٹ زیادیاں کردیاں جاں کھوتے والیاں۔ اوہنوں ویسے کہو جی میرے چ نہیں گنجائش، اگر ہیگی اے تے لے کے دیو۔ یار، توں سمجھا لا اوہناں نوں، اوہ کہندے نہیں جی۔ چل مینوں لے چل اودھر، میں سمجھا۔ تینوں کیوں لے چلاں اودھر؟ میں تاں بائی the وے کہیا۔ تے میں وی بائی the وے تہانوں ریٹ دسیا بھائی، تسیں سانوں کہو گے 10 تولے دا بناؤنا، 20 دا اسیں بنا دینا۔ اوہ 20 تولے دا دکان پا کے دینی اوہنوں میں؟ میں تے 1 تولے دا سن کے تے میں حیران ہویا بئی 1,43,000 روپیہ۔ یار، کوئی خدا دا خوف کرو، غریب آدمی نے کداں شادیاں بچیاں دیاں کرنیاں وا، تسیں ریٹ اینا اپ کیتا وا۔ ایہہ بھا جی وقت دے نال ای آ سارا کجھ۔ اسیں کوئی سونا گھر تے نہیں بناؤندے۔ ظاہر اے جس طرح ای لینے اوس طرح ای بنائی دا، اتے فیر کاراگری آ تے سارا خرچہ وی پیندا اتے۔ کی خرچہ اتے؟ کی لینٹر پاؤندے او سیٹ تے؟ کی خرچہ آ جاندا تہاڈا دو چار نگ لا کے؟ واہ بھئی واہ۔ دو چار نگ لا۔ ایہہ سنیاریاں دا کم، تینوں پتہ ایہہ کندن کس طرح بندا؟ 100 ہتھ چوں نکل کے فیر بندا سونا۔ ہتھ گھٹا لو، سستا دے دیو مینوں۔ تسیں ہتھ دھو کے تے اوہدی منت کر لو، ہاں میرے کول نہیں لیا جانا۔ ہتھ دھو۔ تے تسیں ہتھ ای ہولا رکھ لو۔ دسو مینوں، میں تہانوں کوئی چیزاں دکھاواں یا نہ؟ نہیں، نہیں، دکھاؤ، میں تے اوہ تے اگے اپنا بھائی اکرام، تولے دا بنیا سیٹ پیا کوئی؟ دینا پر۔ شہباز لیا یار۔ تولے دا۔ تے تسیں فیونسی نوں نال ای لے آؤ ہاں۔ کیوں جی، نال کیوں لے آواں فیونسی نوں؟ بھا جی، اج کل تے دور آ، جدید دور آ، کوئی دور آ، پر میری مرضی آ کہ تیرے کہن نال اوہنوں میں لیاؤنا وا ایتھے؟ نہیں، جدوں شاپنگ عورتاں کردیاں نیں نال، جیہدے نال شادی ہونی وی زندگی گزارنی تہاڈے نال۔ او یار، اوہ زندگی تے ہجے تولے توں بعد ای شروع ہوندی آ۔ جے میں بناؤں تاں زندگی اگے ودھو۔ ماسے توں تولا بندا وا۔ کم ای تولے دا لگیا ہن۔ 24 کیرٹ دا لینا، 22 دا یا 28 دا، کی لینا؟ ایہہ کی ہوندا جی کیرٹ؟ مینوں تاں ایہہ نہیں پتا پہلاں وی کیرٹ کی ہوندا۔ فیونسی نے وی نہیں دسیا تہانوں کیرٹ دا؟ فیونسی نوں تے ہجے، توں بار بار بھا کیوں ناں لئی جاندا فیونسی، فیونسی؟ چپ کر جا۔ ایہہ ہوندا وا، 24 کیرٹ ہوندا، 22 کیرٹ ہوندا وا، 20 کیرٹ وی ہوندا۔ جنا گڑ پائی اونا ای مٹھا ہونا نا، سیانیاں دی مثال نہیں سنی توں؟ چلو، اوہ تے اک الگ گل آ۔ ایہہ لو۔ ایہہ دیکھو بھائی۔ اک منٹ، ہتھ نہیں لاؤنا، اوداں دیکھو تسیں۔ او یار، ہتھ نہیں لاؤنا تے منہ نال چیک کراں، زبان نال چٹاں ایہنوں میں، پتا لگے وی خالص آ نہیں۔ تسیں دیکھنا، انج دیکھو ہاں، آہ دیکھو، نظر نہیں آ رہیا؟ ایہہ پائے نیں، 1 تولے دے وچ اینا کجھ نہیں بندا ہوندا جنا اسیں بنا دتا اے۔ ایہہ تے ماڑی گل ای آ، ایہہ وی بے ایمانی آ وی 1 تولے چ اینا کجھ نہیں بندا۔ ایہہ غریباں دی سہولت واسطے آ، غریباں دی سہولت واسطے۔ ایہدے چ دیکھو ہار وی ہیگا اے نال۔ نال ایڈ کیتا نا اوہناں نے، سونا گھٹ سونا گھٹ کرتا۔ ایہہ نال ایہہ کانٹے وی۔ ایہہ وی بڑی گل آ، تولے سیٹ سنیارا وی تینوں رنگ وی نہیں کہنا آؤندا، مندری کہن ڈیا واں توں۔ میں بندہ ویکھ کے کہنا، رنگ میں ہن کداں کہواں؟ چلو رنگ کہہ لو۔ چلو، ایہہ ٹوٹل جنے آ تولے والے ای آ؟ ایہہ تولے دے آ جی، بلکہ وزن اتے لکھیا وی آ، سارا کجھ لکھیا اے۔ 1.5 تولہ، کوئی 1.25 تولہ۔ ہاں۔ کوئی 2 تولے۔ بس بیٹا، زیادہ نہ کڈھ، بندہ ویکھ لئی دا ہوندا۔ کی گل اے بندے نوں؟ نہیں، میں کہیا بھاویں دیکھ لو تسیں، فیونسی دی تصویر دکھا سکدے او؟ فیونسی دی تصویر دکھا داں میں؟ تاں جو اوس حساب نال ڈیزائن دکھاواں تینوں۔ تینوں رنگ the size دواں گے اسیں، وی میں اپنی انگلی دا مینوں پتہ۔ تینوں تصویر کاہدی، میں کلاس فیلو توں فیونسی دا؟ او یار، ہوندا نا، جس طرح موڈ دور ہیگا، اوس طرح موڈ دور۔ پہلے مائیاں کانٹے پاؤندیاں سن۔ زیور بارے بھائی، زیور بارے گل کرنا یا توں اوہدے ناپ بارے گل کر وی ایہہ ناپ آ تے ایہہ معاملہ وا۔ نہیں، اوہ ناپ گھٹ ودھ ہو جائے گا، جتھے کہو گے تسیں تے اسیں سیٹ کر دیاں گے۔ نہیں، ایہہ تے سیٹ جیہڑا وا نا، دیکھو، ایہدے چ تے تسیں آہ موتی بہت زیادہ لائے آ۔ ایہہ ہوندی آ خوبصورتی واسطے۔ سمپل لے لو، ایہہ لے لو، ایہدے چ نہیں ہیگے موتی۔ ایہہ لے لا، ایہہ 1.5 تولہ، موتی، موتی، موتی۔ ایہدے چ نہیں ہیگے۔ موتی، موتی، موتی۔ ایہہ دیکھ لو۔ ایہہ لیکن 1.5 تولے دا، بھائی نے وزن زیادہ۔ فیونسی نالوں کوئی چیز چنگی اے۔ پتہ لگے وی پچھے ہو گیا۔ 1.5 تولہ زیادہ۔ تیرے نال زندگی گزارنی اے، ہنے ای سوچی پے گیا توں یار۔ بھائی، 1.5 تولہ وی تسیں ایہہ پتہ 1,43,000 روپے دا وا۔ سمجھدے آ؟ تولہ اینے دا اے۔ ہاں، تولہ۔ تے ڈیڑھ کنے دا ہو گیا؟ ایہہ 500 روپیہ مہینہ کی بیٹھا مینوں؟ اپنے ایمان نال دس، اللہ نوں جان دینی اے۔ قسط تے کرن لگا۔ سالاں بعد سنیارے دی دکان تے آیا۔ میں ایتھوں 20 واری لنگھدا۔ نہیں، لنگھ تے جاندا، بندے کافی لنگھ رہے وچارے، جنھے جنھے اپنے کم تے جانا۔ نہیں بھا جی، ایہہ تے 1.5 تولے دا کی بندا جی؟ 1,43,000 نوں تولہ۔ آ ہنے ای اسیں ایتھوں جی، کرامت صاحب دسنا۔ ایہہ میرے وڈے بھائی نیں کرامت صاحب۔ اچھا جی۔ ایس لئی زیادہ بولدے نہیں گے۔ بھا جی، کوئی کرامت کرو جیہڑا سونا گھٹ ہو جائے۔ ایہنوں لے آؤ، چیک کرے، اوہ گھٹ کر دے جی، آپاں گھٹ دے داں گے نا۔ آہو، جتھے ہتھ رکھے گی جی، ایہہ کر دیو تے اوہدے چوں۔ 2,15,000 روپے دا 1.5 تولہ۔ 1.5 تولہ 2,15,000 دا۔ ہاں جی۔ تے بھا جی، جے 1000 روپیہ میں دواں تہانوں مہینے دا، تے فیر کنے دا دوو گے تسیں؟ اوہ لے، اوہ چک۔ گارڈ وی باہر بیٹھا، بھائی نے دیکھ لئی دا ہوندا آ۔ بھائی۔ یار، کھول تے رہن دے، ڈیزائن تاں پسند کرن دے۔ انگیجمنٹ آ، فیونسی دے بچے ہو جان تاں فیر وی پیسے نہ لتھن۔ چلو، اوہ تے زندگی موت نال ای آ نا، لتھنے۔ نہیں، ایہہ بند رہن دیو، تسیں منہ نال گل کرو۔ ہور کوئی چیز ہلکی لے لو۔ پیکنگ اینی سوہنی نا۔ ہلکی۔ اک رنگ لے لو بس۔ ٹشو پا داں اوہنوں فیونسی نوں؟ نہیں، کوئی سادے رنگ دکھا دیو۔ ایہہ تسیں چکو۔ جداں نا پیکنگ اٹیچی وانگوں پیکنگ آ پوری۔ اپنے ایدھر سمپل چلدی اے نا۔ ایہہ وی آندیاں نیں۔ آندیاں نیں، اچھا، اچھا۔ شہباز، اک منٹ۔ بھائی نے ایہہ نہیں، تہانوں ہور چیز دکھا دیندے آں، کوئی گل نہیں۔ ایہہ چیک کر لئیں ذرا ساری چنگی طرح۔ تے بعد چ بھائی ہوراں دی تلاشی وی لے لئیں۔ چیزاں گن کے رکھی دیاں نا فیر۔ تلاشی وی لے لئیں۔ اوہ دیکھدا کداں پیا۔ دیندے کوئی۔ یار، اجے وی تہانوں ڈاؤٹ آ وی کوئی شے چک نہ لئے آ تسیں۔ شیشے انج لائے، بروس لی دی فلم والے تسیں اینے۔ جے چوں شیشیاں چ ہوندا جی، مجرم چارے پاسیوں نظر آوے، تاں لائی دے شیشے، ہور دکان واسطے نہیں لائے۔ سانوں اسیں تینوں اک دن پہلے دیاں گے۔ یا دس دے ڈیٹ، اودن میں فیونسی نوں آپ مندری پا آؤنا۔ یار، توں کاہدا فیونسی نوں پا لویں گا مندری؟ توں اودن نہیں ویہلا ہونا، تیری انگیجمنٹ آ۔ ساڈا رشتے داری دا مسئلہ وا، توں وچ کیوں؟ نہیں کرامت، اودن تے ایہدی انگیجمنٹ، ایہناں دے فارغ ای نہیں ہونا۔ میں خود پاواں گا مندری۔ فارغ بنھ لینا مینوں اوہناں نے، رسا پا لینا وی میں۔ یار، ساڈی بھابی اے، تے کھلو جا، ایڈی بھابی نہ بنا۔ ایڈوانس دے دیو۔ نہیں، دن دسو، اتوار آ، ہفتہ اے؟ اتوار آ۔ اتوار، ہفتے والے دن تہانوں مل جائے گی۔ شامیں 7 وجے آپ آؤ گے یا فیونسی آئے گی؟ ٹوٹل کنے؟ اوہ کھلو جا۔ ہیں؟ فیونسی بھج بھج جانا اوہدے ول۔ نہیں، کنے پیسے بنن گے؟ تولے کو دی بنا دئیے، تولے کو دی؟ نہیں بھا جی، اوہ 3 گرام دی بناؤ نا۔ اوہ مارو، چاندی چ کیہڑی؟